یہ دیکھے ویڈیو آخر تک دیکھے اور شیئر کرے، لائک کرے یا نہ کرے، شیئر ضرور کرے تاکہ ہر انسان کو پتہ چل جائے کہ آیا ہمارے اعمال ٹھیک ہے یا غلط ہے۔ یہ استکباراً تکبر کو ان کی معتبر زان گڑوں کی فی الارض پزمک کی منگ دمن ایمان سنگ راوڑو دا خبر سنگ ومنو زمن چودراہٹ با ختم شی، نوابی با ختم شی، خانی با ختم شی، منگ بد سنگ ایمان راوڑو۔ ما زادہم الا نفورا زیادتی نک دیلرا مگر نور نفرت، استکباراً تکبر کو ان کی فی الارض پزمک کی ومکر السیئ او مکر چلول دبدئی ولا یحیق المکر السیئ الا باہلہ۔ دلتا اللہ یو قانون، یو ضابطہ، یو قاعدہ بیانے کم سڑے چی بل تا کند کنینو بخبلا بگیر غڑی، سوک چی بل تکلیف ورکولو سعی و کوشش گئی نو بخبلا باغی کی اختش۔ دا قانون اللہ ذکر کے دی کافرو دا نبی علیہ السلام خلاف مکر کو، چل ولی کو، تدبیر کو، تکلیفی رسو، اذیتی ورکو نو اللہ بدر کی گرفتار کرل او دا دی طول چلون ختم شو۔ ولا یحیق المکر السیئ او نراگیری مکر دبدئی الا مگر بی اہلہ اہل داغتا، ولا یحیق نرازی مکر چلول دبدئی الا مگر بی اہلہ پا اہل داغ، سوچ بل دپارا چلول گئی دبدئی سوچ گئی دا تکلیف رسولو سوچ گئی نو اللہ دے باغی کی بخبل اختہ گئی۔ فَهَلْ يَنْظُرُونَ ندی انتظار کون کی الا مگر سنت الاولین طریقی دا پخوانو دین مخ کی سمر اقوام قومون تیر شوی دی نو اللہ وی زما قانون دادے، طریقہ دادا، سنت دادی چی ما غیل عذاب ورکڑے دے نو دی بگن پریدم۔ فَهَلْ يَنْظُرُونَ دی انتظار نکی مگر دے خبری سنت الاولین طریقی دا پخوانو فلن تجدا نوی چری نبمومی لسنت اللہ طریقی دا اللہ لرا تبدیلا بدلنا، دا اللہ قانون چکم پخواو اسو ماغا دے بدلی گی نا۔ ولن تجدا ہی چری بنمومی لسنت اللہ طریقی دا اللہ لرا تحویلا اڑیدل، نہ دا اللہ قانون بدلی گی او نہ دا اللہ قانون اڑی اوڑی ہم نا۔ پخواب ہم چکانا کجورا پیدا گینا نو گٹائی با پکی و اڑوکی با پکی اسو ماغا قانون دے، اس تی ہم غوا میخا پیدا کی گی نو خکولو سارا پیدا کی گی بغیر دا خکولو نہیں۔ فلن تجدا ہی چری بنمومی لسنت اللہ طریقی دا اللہ لرا تبدیلا بدلی دل، ہی چری بنمومی طریقی دا اللہ لرا تحویلا اولی دل۔ شیئر کرو، لائک کرو اللہ کے رضا کے لیے تاکہ لوگوں کو پتہ چل جائے کہ اللہ رب العزت نے ہمیں اور آپ کو قرآن پاک میں کیا فرمایا ہے اور ہم کیا کر رہے ہیں۔